بڑے سوہنے پائے سا۔ اج استنجے والا، اوہ استنجے دے مسائل نال چولاں مارنیاں شروع۔ کوئی اک پروگرام تہاڈی ذات واسطے کدے کسے، اج زرداری بیمار ہو گیا، اج مریم، تہاڈی ذات 70,000 دفعہ تسی تھیٹر لگ گئے۔ کیہڑی ڈرپ کسے نوں لگی، کیہڑا ٹیکہ لگ گیا، فائدہ پہنچیا؟ Think about yourself, think about your future, think. السلام علیکم جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ راضی ہو؟ عمران خان صاحب نے حلف چک لیا اوتھے۔ پتہ نہیں ہن حکومت رہندی ہے یا نہیں رہندی۔ زرداری صاحب دی طبیعت خراب سی، کوئی کیڑ کنگ انہاں دی لئی جے یا نہیں جے لئی۔ مریم نواز صاحبہ نوں پتہ لگا ہے، پاسپورٹ لبھ گیا۔ تے اوہ پتہ نہیں ہن کدوں لندن آندے نے، انہاں دی وی کوئی حساب کتاب لا کے دسنا سی، پتہ لگ جاندا۔ کل عطا محمد مانکا صاحب نے، کی ناں ہے اوہدا، مینوں تے عطا تارڑ صاحب نے بڑی پریس کانفرنس، دبنگ پریس کانفرنس کیتی ہے، پریس کانفرنس کیتی ہے۔ مریم نواز نے اچھی پریس کانفرنس کیتی، کپڑے وی بڑے سوہنے پائے سا۔ اج اسحاق ڈار صاحب پئے کردے سن پریس کانفرنس۔ او مولانا فضل الرحمان صاحب دا کی حال ہے؟ واہوا دیر ہو گئی، نہیں نظر آئے۔ تے کی حال ہے اپنا شہباز شریف صاحب دا؟ کپڑیاں دا کیہڑا، براؤن کلر دی پایا نہیں یا چینج کر لئے سن انہاں؟ سویرے ناشتہ ماشتہ پتہ نہیں کس ٹائم اوہ کردے نے، کوئی خیال رکھیا کرو انہاں دا وی۔ تے او مولوی اک ہوندا سی استنجے والا، او استنجے دے مسائل دسدا سی تے ہم بستری دے مسائل دسدا سی، انہاں دا وی پتہ خیر رکھیا کرو بھئی او کتھے گئے نے تے کی حالات واقعات نے۔ انہاں ساریاں چیزاں دی جیہڑی ہے نا، او خبر رکھنی چاہیدی ہے۔ کی سوچدے پئے ہو دے کہ کی ساڈے نال چولاں مارنیاں شروع کر دتیاں نے؟ ایہہ چولاں سارا دن تسی سندے رہندے ہو اور انہاں چولاں دے تسی پچھے لگے رہندے ہو۔ ایہہ جیہڑے ساڈے ڈبے نے ٹیلی ویژناں تے، سارا دن انہاں تے چلدا رہندا۔ ایہہ جنے میں ذکر کیتے نے، ایہہ سارے پاکستان نے مسائل، ایہی سارا پاکستان ہے، سارا دن تسی سندے رہندے ہو۔ انہاں وچ نہ تہاڈیاں بچیاں دے فیوچر the ذکر ہے، نہ تہاڈی ہیلتھ دے معاملات دا کوئی ذکر ہے، نہ ایجوکیشن دا کدھرے ذکر ہے، نہ کوئی صحت دا ذکر ہے، نہ سڑکاں دی بہتری اور مرمت دا کسے پاسے کوئی ذکر ہے، نہ تہاڈیاں بچیاں دے واسطے کوئی پلے گراؤنڈز، کوئی فیلڈ، کوئی میدان، کوئی کھیڈن دے، انہاں دا کوئی ذکر ہے۔ کوئی اک پروگرام، کوئی اک لیڈر، کوئی اک سوشل میڈیا the channel جیہدے تے تہاڈیاں بچیاں دے واسطے کدے کسے نے آواز اٹھائی ہووے، تہاڈے واسطے کدے کسے نے آواز اٹھائی ہووے، تہاڈی ذات واسطے کدے کسے نے حلف چکیا ہووے کہ اگر پاکستان دے وچ غربت ختم نہ ہوئی تے اسی سارے اوہدے واسطے جدوجہد کراں گے۔ اگر پاکستان دیاں روڈاں سڑکاں ٹھیک نہ ہوئیاں تے اسی سارے اوہدے واسطے جدوجہد کراں گے۔ اگر پاکستان دیاں سکولاں دے وچ، سرکاری سکولاں چ تے ہر ہن بندہ جاندے، میں پچھے پاکستان گیا ساں، سرکاری سکولاں چ تے بندہ جاندے کوئی نہیں۔ پتہ نہیں تسی بہادر دلیر آدمی ہو، اینیاں فیساں کتھوں کتھوں افورڈ کردے ہو تسی۔ These are your issues and looking forward to these issues. You are listening, you are all the time listening these type of conversation. The talk shows, کوئی اک ٹاک شو جس کدے تہاڈے کور ایشوز جیہڑے انہاں تے کوئی گل کیتی ہووے۔ اج زرداری بیمار ہو گیا، اج نواز شریف نے کی کر سکیا، اج مریم نے کپڑے کیہڑے پائے، عطا محمد مانکا نے کیہڑی، تارڑ نے گفتگو کر لئی، اسحاق ڈار نے کی۔ تہاڈی ذات، تہاڈیاں بچیاں، تہاڈے فیوچر، 70,000 دفعہ تسی کہہ لو، او مولانا فضل الرحمان صاحب دا ناں غلط لے لو، تے نہ تہاڈی ذات نوں کی فائدہ پہنچ رہیا؟ اک بازار لگ گیا، اک ڈرامہ لگ گیا، اک تھیٹر لگ گیا۔ اگے تے لوکی تھیٹر چ پیسے دین جاندے سن، پیسے دے کے، پیسے ہن وی خیر لگدے نے، گڈیاں دا پٹرول شٹرول خرچ ہوندا نال، دیہاڑی وی ضائع ہوندی۔ اک تھیٹر ہے، اور تسی او دوجے جنے وی اتھاں سٹیجاں تے آندے نے، او اس تھیٹر دے کردار نے اور تسی سپیکٹیٹر ہو، تسی ویکھنا۔ ملک تھیٹراں نال چلے گا؟ ہاں، ایہہ چلے گا تھیٹراں نال؟ مریم نے کیہڑے کپڑے پا لئے نے، انہاں نال کی کنسرن ہے تہاڈے بچیاں؟ کیہڑی عدالت چوں کیہڑی ضمانت ہو گئی ہے، کون بری ہو گیا، کون قید چ ہو گیا، تہانوں کی ایہدا فائدہ پیا پہنچدا؟ کیہڑی ڈرپ کسے نوں لگی ہے، کیہڑا ٹیکہ لگا ہے، تہاڈی اپنی ذات نوں ایہدے نال کی فائدہ پہنچیا؟ تہاڈیاں بچیاں نوں کی فائدہ پہنچیا؟ مولانا فضل الرحمان صاحب دا رنگ چٹا ہے، کالا ہے، کسے نے وال لوائے نے، نہیں لوائے، میں ڈائی کرائے نے، نہیں کرائے، تہاڈی ذات نوں کی فائدہ؟ Think about yourself, think about your future, think about your children. اک دن وی جدوں تساں سوچنا شروع کر لینا، صرف سوچ، just start thinking from today۔ ایہہ تہاڈی مارل اور سوک ڈیوٹی ہے۔ You should spread my message۔ اگر ایہہ جیہڑے میں مسائل بیان کیتے نیں، ایہناں توں علاوہ تہاڈے کول مسئلہ ہے تے دسو سارا۔ اللہ خوش رکھے تہانوں۔